اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا کعبے نو آن سجایا میرے محمد نے یہ آواز کھولو ڈبلنگ تھے ٹھیک ہے ایکو ٹھیک ہے آواز کھولو کعبے نو آن سجایا میرے محمد نے دکھیاں نو گل نہ لایا میرے محمد نے شجرامی آپ نو سلام کتنے شجرامی آپ نو سلام کتنے جانور چل کے کلام کتنے جڑا حضور دا نوکر بیٹا سبحان اللہ آکھے دوجا پاویں نہ آکھے میں نو لوڑ نہیں انہوں کہن دی جڑا حضور دا دیوانہ ہے نا انہیں گج وج کے حضور دے ذکر تے سبحان اللہ کہنے گج کیا کو سبحان اللہ میں دوبارہ جملہ پڑھن لگا اساں دسنا ہے کہ اسی پکے سچے حضور دی نوکری واسطے بیٹھے ہو توجہ کرو ذرا کعبے نو آن سجایا میرے محمد نے دکھیاں نو گل نل لایا میرے محمد نے شجرامی آپ نو سلام کتنے شجرامی آپ نو سلام کتنے جانور چل کے کلام کتنے جانور چل کے کلام کتنے
روڑا نو کلمہ پڑھایا میرے محمد نے بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی جڑا حضور دا میٹھا نوکر ہاتھ چوکیا کہ سبحان اللہ دھوپ نے تانوں اصل سست کیتا نہیں تے حضور دے نوکر سست تے نہیں ہوندے گج کے دوویں ہاتھ چوکیا کو سبحان اللہ بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سونا عتیقے میٹھا مدنی سونا عتیقے سائیں دار رفیق ابو بکر صدیق سائیں دار رفیق ابو بکر صدیق تحفہ لے جاؤ تحفہ گفٹ لے جاؤ حضور دے مٹھے دیوانے ہو بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سونی کتابیں میٹھا مدنی سونی کتابیں دوجا خلیفہ عمر خطاب دوجا خلیفہ عمر خطاب بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی ان میں حضور دے جوائیاں دی گل کرن لگا تے جوائی کسے دا ہوئے بندہ احترام بڑا کردہ ہے لوگ آنتے نے پنڈ دے فلان کردہ جوائی ہے سارا پنڈو دا حیاء کردہ ہے ان میں حضور دے جوائیاں دی گل کرن لگا ذرا پتہ لگ جائے تُسے کنہ کو حیاء کر دیو کنی کو محبت کر دیو دھیان کرے آجے ذرا بسم اللہ میٹھا مدنی مکہ سٹی سینٹر والے موبائل چھوٹو سے میرے والے دیکھو بسم اللہ مٹھیاں گلا بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سونی شانے میٹھا مدنی سونی شانے سائیں دا دورا تماد حضرت عثمان سائیں دا دورا دماد حضرت عثمان بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی ایتے پتہ لگنا جے نبی والا کون ہے تے مولا علی والا کون ہے حیدر قرار والا کون ہے تے میرے پیغمبر دا نوکر کون ہے ذرا دھیان کر لیا جے میں جملہ مکمل کرنا دویا تو اٹھ جان پتہ لگ جائے علی دے بھی نوکر تے نبی دے نوکر جمع ہوئے نے غور کرے آجے ذرا بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سونا سخیے میٹھا مدنی سونا سخیے رب دا شیر مولا علی رب دا
شیر سونا علی رب دا شیر مولا علی بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنہ ڈٹھا مدنی سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دبا درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین خاتم النبیین مرشد اعظم مرشد پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گو ہاں اللہ پاک ساڑا سبنا دا اتے حضور دے ذکر اندر بیٹھنا اللہ پاک دی حمد و ثنا نبی پاک تے اللہ پاک دی رضا واسطے بیٹھنا اللہ پاک اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرمائے اور جس پر مسرت موقع تے آج دی اس پر رحمت محفل دا اہتمام کیتا گیا ہے محترم برادر بھائی محمد بلال جنہوں اللہ پاک نے بیٹے جیسی نعمت نہ نوازے ہے اللہ پاک نے دے بیٹے نو دین دا قرآن دا حافظ بنائے اور نبی پاک دا پکا سجا نوکر بنائے دیگر رفقا منتظمین معاونین بھائی محمد یاسین صاحب دیگر احباب میرے تو قبل جو علماء قرآن کرام ثناخان مصطفیٰ اپنا اپنا حصہ پیش کر چکے نے اللہ پاک سب دی محنت محبت کاوش نو قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے وے میرے ذمہ عنوان لگایا گیا ہے اصلاح معاشرہ دے والے نال انشاءاللہ میں معاشرے دے اندر جڑیاں دو چار خامیاں پائیاں جاندیاں نے تمام خامیاں تو کچھ خامیاں دی گل کرنی چاہنا دعا کرو اللہ سچ بیان کر کے دوڑے سمیت عمل دی توفیق عطا فرمائے میرا ایمان ہے تے جننے بندے بیٹھے نے وہ الحمدللہ اہل سنت اہل حدیث بیٹھے نے الحمدللہ حضور دے نوکر دے دیوانے تے پروانے بن کے بیٹھے نے اللہ پاک آج دی اس نوکری نو قبول فرمائے قیامت نو حضور دی شفاعت نصیب فرمائے آمین آکھو اچھی آکھو آمین توجہ کرو گلہ مٹھیاں ہو گئیاں نے جو کوڑی گل آوے تے انہوں بھی ذرا جرے آجے کیونکہ سادہ بندے تسی بھی ہوتے سادہ بندہ میں بھی ہیں انشاءاللہ اللہ پاک شرح صدر فرمائے اور سانو دوانو عمل دی توفیق عطا فرمائے عموماً معاشرے دی اندر خوشی دے موقع تے اساں حضور دی سنت تو ہٹ جانے ہاں اللہ پاک دی نافرمانی کرنے ہاں خوشیاں دا موقع ہوئے شادی دا موقع ہوئے نکاح دا موقع ہوئے گھر دے اندر کوئی جناب فنکشن ہوئے کوئی کٹ ہوئے اسی عموماً آنے ہاں چل خوشی کیڑا روز روز ہمدی ہے بند ہو گیا کہ لائٹ ٹر گئی بلے بھائی وجہ دے کام شروع ہویا توجہ بھائی جنریٹر جو کوئی نہیں بلے بھائی بہرحال توجہ رکھو میرے وال بھائی دو چار گلاں سن لو میں دس ہاں پیا کہ خوشیاں دے موقع تے آپاں کہنے ہیں خوشی کیڑا روز روز ہونی ہے چل رب نو پھر منا لانگے جو ہوندا کر لو ہیں جی اللہ پاک دی نافرمانی بھی کرنے ہیں ساڑیاں محفلاں تے جناب خوشیاں دے موقعاں تے معاشرے دی اندر شراباں اٹھ دیاں نے کتے کنجر بلانے ہیں کتے نچن والے بلانے ہیں کتے چمٹے کھڑکان والے بلانے ہیں اور اگے اگے آجو بھائی اگے آجو اگے بھی ہوندی جیسے نے بات بلے
کوئی نہیں اللہ خیر کرے اسی کہڑا لائٹ نہ چلنے ہیں نیڑے آ جاؤ نہ تسی لائٹ نہ چل دیو نہ اسی لائٹ نہ چلنے ہیں اللہ دی رحمت نال تے حضور دی محبت نہ سارے چل دین انشاءاللہ سبحان اللہ تے آکھو میں گل کر رہا سا کہ خوشیاں دے موقع تے عموماً اسی اللہ پاک دی نافرمانی کرنے ہیں آؤ اساں ویکھنا ہے کہ میرے تواڈے آقا پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے خوشی دا اہتمام کیویں کیتا ہے حضور پاک نے خوشیاں دے موقع تے اللہ پاک دا شکر ادا کیتا ہے شکرانے دے نوافل پڑھے نے خوشی دے موقع تے اللہ پاک دی عبادت کیتی ہے خوشیاں دے موقع تے نبی پاک نے قرآن پڑھے ہے قرآن دیاں محفلاں نوں پھبایا ہے آؤ میں مبارکباد پیش کرنا جس بھائی جس فیملی جس خاندان جس برادری نے جس علاقے والیاں نے اس خوشی دے موقع تے حضور دی محبت چے محفل سجائی ہے اللہ پاک اس محنت نوں قبول فرما لے توجہ کرو ذرا ساڈیاں جنابے والا خوشیاں کیسیاں نے تے میرے محبوب پیارے پیغمبر علیہ السلام نبی پاک خوشی دا اہتمام کیویں کر دے نبی پاک دے صحابہ نبی پاک دے غلام نبی پاک دے سپاہی نبی پاک دے دیوانے نبی پاک دے نوکر نبی پاک دے یار او کیویں خوشیاں مناندے سن توجہ کرو ذرا قرآن پاک سنیے ذرا فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا سبحان اللہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں لاکھ وار میں قربان ہوندا جاواں میرا ایمان ہے ایتھے جننے بندے بیٹھے نے ایک قرآن والے بیٹھے نے رحمان والے بیٹھے نے حضور دی محبت والے بیٹھے نے حضور دے نوکر تے دیوانے پروانے تے مستانے بن کے بیٹھے نے سونیاں اس معاشرے دے اندر دو قسم دے لوگ پائے جاندے نے ایک ہو لوگ نے جڑے چمٹیاں تے جھوم دینے ایک ہو لوگ نے جڑے تپلیاں تے جھوم دینے ایک ہو لوگ نے جڑے سرنگیاں تے جھوم دینے ایک ہو لوگ نے جڑے ٹولاں دی تھاپ تے جھوم دینے ایک ہو لوگ نے جڑے گلوکاراں نوں بلا کے جنابے والا گندے گندے گانے سن کے عشقاں مشوقیاں والے جناب غزلاں تے گانے سن کے جھوم دینے آج تساں دسنے اسی حضور دے نوکراں اسی حضور دی نعت تے جھومن والے بیٹھے ہاں اسی حضور دے قرآن تے جھومن والے بیٹھے ہاں اسی حضور دی محبت تے جھومن والے بیٹھے ہاں اسی رحمان دی حمد تے جھومن والے بیٹھے ہاں آج ثابت کرنا جے دھیان کر لو ذرا میں قرآن پڑھا تے مجمع چے بہار آ جائے پتہ لگ جائے کہ اصل قرآن والے بیٹھے نے او کتاب ہے جڑی میرے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک دے سینہ مبارک تے اتاری گئی ہے پھر میں کیوں نہ پڑھا اس کتاب نو او کتاب ہے جڑی میرے پیغمبر دی زبان اقدس چوں موتی بن بن کے نکل دی رہی ہے اور میرے پیغمبر دے دیوانیاں نے اینو سمیٹیا ہے آج میں تانوں بھی کہنا چاہنا سونیا اس قرآن والی دولت نو سمیٹ لاؤ انہاں موتیاں نو اپنیاں چولیاں دی زینت
زینت بنا کے لے جاؤ، اس تحفے نو اپنے گلے دا ہار بنا کے لے جاؤ۔ دھیان کریا جے ذرا، فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ سبحان اللہ سبحان اللہ۔ میں اپنے ہر بیان تے محبت نالے دعوت دیا کرنا، سونیا قرآن دے نیڑے آ جاؤ، اسلام دے نیڑے آ جاؤ، حدیث دے نیڑے آ جاؤ، سنت دے نیڑے آ جاؤ، میرے پیغمبر دے لڑ لگ جاؤ، اور یاری لال ہے تے میرے پیغمبر نہ لال ہے، یاریاں لال ہے تے قرآن نہ لال ہے، محبتاں پال ہے تے میرے پیغمبر نال پال ہے، اور لڑ لگ جا قرآن دے لگ جا، قرآن پڑھیا کر، محبت نال پڑھیا کر، دل لگا کے پڑھیا کر، حضور دا ذکر کریا کر، رحمان دا ذکر کریا کر، ڈیرے تے ہوئے تامی ذکر کریا کر، کارچے ہوئے تامی ذکر کریا کر، کھیتاں چے ہوئے تامی ذکر کریا کر، فیکٹری چے ہوئے تامی ذکر کریا کر، کارخانے چے ہوئے تامی ذکر کریا کر، ذکر مصطفیٰ کریا کر، ذکر الہی کریا کر، محبت نال کریا کر، جھوم جھوم کے کریا کر، تڑپ تڑپ کے کریا کر، اپنی نوکری ثابت کریا کر۔ دھیان کرنا ذرا، جان میں جڑے ویلے ذکر کریں گا، جڑے ویلے قرآن پڑھے گا، سونیا تیرے دل چے بہاراں لگ جان گیا، جڑے ویلے ذکر کرے گا، جڑے ویلے قرآن پڑھے گا، اللہ پاک تیری زندگی چے رنگ لا دے گا، جڑے ویلے قرآن پڑھے گا، جڑے ویلے ذکر کرے گا، اللہ پاک تینو شانہ عطا کر دے گا، اللہ پاک تینو شوکتاں عطا کرے گا، رحمان تینو درجے عطا کرے گا، اللہ پاک تیرے بیڑے پار کر دے گا، اور میرا رحمان ڈبیاں تار دے گا، وگڑے سوار دے گا، اللہ پاک لہراں تے بہراں کر دے گا۔ قرآن پڑھیا کر اور محبت نال پڑھیا کر، اور سونے آج اپنی زندگی نو چمکاندہ پھرنا ہے، دنیا دے مال نہ چمکاندہ پھرنا ہے، آج اپنے گھراں نو چمکاندہ پھرنا ہے تے دنیا دی زیب و زینت نہ چمکاندہ پھرنا ہے۔ اور میں محبت نال پیغام دینا چاہنا ہوں، سونے اپنی زندگی نو چمکا لے، میرے پیغمبر دیاں سنتاں نہ چمکا لے، میرے پیغمبر دیاں سنتاں نہ پھبا لے، اپنی زندگی نو چمکا لے، سونیا نبی پاک دیاں سنتاں نہ چمکا لے، نبی پاک دیاں سنتاں والی دولت نو سمیٹ لے، اور اپنے گھراں نو بھی چمکا لے تے نبی پاک دی سنت نال چمکا لے، اپنے لباس، اپنے چہرے، اپنے جناب والا وضع تے قطع، اور زندگی تے ہر معاملے نو میرے پیغمبر دیاں سنتاں نہ چمکا لے، اور جان دے جڑے ویلے اپنی زندگی نو حضور تے ذکر نہ چمکائے گا، حضور دی محبت نہ چمکائے گا، حضور دی سنت نہ چمکائے گا، مینوں اللہ دی قسم ہے، اور اللہ پاک تیری قبر نو چمکا دے گا، اپنے نور نہ چمکا دے گا، اور تیری آخرت نو بھی چمکا دے گا۔ رب تینوں چمکا کے کل قیامت نو کامیابیاں عطا کر کے جنت دا داخلہ دے کے تے جنت دے اندر اپنے نبی دا ساتھ دے گا۔ اور چمکانا پھر اپنی زندگی نو نبی پاک دی سنت نہ چمکا، سونیاں خوشی آوے یا غمی آوے تے ویکھیا کر میرے پیغمبر نے خوشیاں کیویں منائیاں، اور ساڈے مرشد پاک ساڈے آقا نے خوشیاں دا اہتمام کیویں کیتا ہے، نبی پاک نے غمیاں تے جناب صبر کیویں کر کے وکھایا ہے، خوشیاں تے شکر کیویں کر کے وکھایا ہے۔ دھیان کرنا، اور میں تے کور بھی
گل کراں سونیا اور جڑے ویلے اپنی زندگی نو چمکا لے گا میرے پیغمبر میرے آقا دی محبت ذکر تے سنت نال چمکا لے گا اور میرا ایمان ہے اللہ پاک تینو مینو جنت جے حضور دا دیدار بھی عطا کر دے گا بولو نا سٹو جی تے جیڑے ویلے جناب والا نبی پاک دا دیدار مل جائے گا او دی عظمت نو سلام ہے جنوں حضور دا دیدار مل جائے اور میں تے آنا اس جنت دی اندر اور اساں تے جانا ہی اس جنت دی اندر ہے اور جدا کنڈا آمینہ دے لال کھلوانا ہے جدا دروازہ حضور نے کھلوانا ہے اساں تے جانا ہی اور کیسا منظر ہوئے گا اور حضور دیاں سنتاں تے محبتاں توحید و سنت تے حدیث نال اپنی زندگی نو چمکان والیا اور کیسا منظر ہوئے گا جدو جنت چے جائیں گا تے ڈیرا پھبیا ہوئے گا حضور دی محفل پھبی ہوئے گی میرے آقا بیٹھے ہونگے اور ایک پاسے یارے غار صدیق ہونگے ایک پاسے فاروق ہونگے ایک پاسے عثمان ہونگے ایک پاسے حیدر کرار ہونگے ایک پاسے حسن ہونگے ایک پاسے حسین ہونگے ایک پاسے بلال ہونگے ایک پاسے انس ہونگے ایک پاسے زید ہونگے ایک پاسے ابو ہریرہ ہونگے اور جدو اللہ پاک مینو تینو اس محفل دا حصہ بنائے گا اور خوشیاں دوبالا ہو جان گیا اب بندہ سمجھے گا عرشہ والیا تیرا شکر ادا کرنے آج سانو حضور دا ساتھ مل گیا ہے دیدار مل گیا سی کامیاب ہو گیا اور کامیابی تے دا نام ہے نا دھیان کرنا ذرا غور کرنا ایک دو گلاں سن لو تے میں گل کان لگا ذرا غور کرے آجے اور خوشیاں دا استمام کیویں کیتا ہے میرے نبی پاک نے کیویں کیتا ہے آج اسی بھی خوشیاں کرنے ہیں شادی دا موقع ہوئے رسم انعام دا موقع ہوئے یہ جناب نکاح دا موقع ہوئے اسی جناب والا ہوتے کتے کنجر آ جان کتے جناب ٹولاں والے آ جان کتے کوڑیاں بلا لو کتے شراباں تے ڈرام بلا لو کتے نچن والیاں بلا لو اے محفل پھپ جانتی ہے فلاں ڈیرے تے پھبا لو فلاں حویلی تے پھبا لو وہ خوشیاں کیڑا روز روز اونیاں نے ذرا انجوائے کر لو جھوم جام لو خوشیاں دے موقع تے جدا بندو بچ کیتا جاندہ ہے تے کیتے جناب خوشیاں دے موقع تے میریاں ماما پہنا پردہ پول جاندیاں نے حیا پول جاندیاں نے بے پردگی ہو جاندی ہے سیرہ تو دوپٹے لے جاندے نے اور رسم انہاں ہوئے یا نکاح ہوئے یا ولیمہ ہوئے یا کوئی بھی فنکشن ہوئے یا کوئی بھی خوشی دا موقع ہوئے جتے چار جی کٹھے ہوئے ہونا ہوتے جناب حیا مک جاندہ ہے نوجوان دی آنکھ چوں حیا ختم ہو جاندہ ہے عورت دے سر تو حیا ختم ہو جاندہ ہے دوپٹے لے جاندے نے آؤ میں محبت نہ لے کے گل کراں پہلے نمبر تے میں گل کرنی چاہنا ہوں جاؤ پیغام پہنچا دیو اپنیاں فیملیاں نو خبراں پہنچا دیو اب ویکھو نہ ذرا میرے پیغمبر نبی پاک دیاں صحابیات نے کیویں پردے دا اہتمام کیتا ہے اور کیویں حیا دا اہتمام کیتا ہے اور سونے میرے پیغمبر میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے در دولت ایک عورت آ گئی ہے یہ عورت آئی ہے اور بی بی بڑی پریشان ہے بڑی انج لگ دے جی میں دکھی لگ رہی ہے نبی پاک ارمان دے نے بی بی بڑی پریشان لگنی ہے جی آقا جی میں پریشان ہاں تے میں تواڈے دواڑے تے آئی ہاں میں تواڈے آشیانے تے آئی ہاں سونیا میں دعا کران واسطے آئی ہاں تے اے آندی ہے سونیا میں بیماراں مینوں مرگی دا دورہ پہ جاندا ہے سونیا میرا ایمان ہے
دعا تساں کر دینی ہے جدو آقا دی زبان چو دعا نکل دیئے تے جان اللہ پاک اس دعا نو خالی نہیں موڑیا کردہ اور میرا رحمان اور نبی پاک دی زبان نے اقدسوں ادھروں دعا نکل دیئے ادھروں میرا رحمان فوراں پوریاں کر دیندہ ہے آج کیا کو سبحان اللہ اللہ پاک دعاواں قبول فرما لیندہ میں کلا بولی جانا تُسی رہا لکھے کوئی نہیں بے بول دے تیان کرو ذرا مٹھیاں گلاں سن لو ذرا تے ادھر جناب اے عورتاں دی آقا جی تُساں دعا کر دینی ہے تُساں دعا کرنی ہے تے رب نے میں نو شفاواں دے دینیاں نے میرا مرگی دا دورہ ختم ہو جانا ہے تے میرے آقا فرما دینے بی بی دعا میں کر دینی ہے قبول رحمان نے کر لینی ہے شفاواں تینوں مل جانیاں نے تے میں تینوں ایک گل کرا جی سونیا حکم کرو فرمایا کیا تو ایک سودا نہیں کر سکتی سونیا کہ ہو جا سودا کرنا ہے فرمایا اگر تو سودا کر لینا اگر تو اس جناب بیماری تے صبر کر لے بیماری تے صبر کریں گی تے سودے دے بدلے اللہ پاک قیامت نو تینوں جنت عطا کر دے گا اور میں تیانا انج کہہ لو اے عورت نبی پاک اپنے آقا دی زبان چو جنت دی بشارت لے گئی ہے اور جنت دیاں خوش خبریاں لے گئی ہے تے انہیں جناب والا جدو آقا دی زبان چو سنے آنا تے آندھی آقا جی سودا تے مہنگا کوئی نہیں سودا بڑے فائدے والا ہے سودا بڑے نفعاں والا ہے سونیا میں نوے سودا قبول ہے میں نوے تجارت قبول ہے جے میں نوے اس بیماری دے بدلے جنت لب جائے تے میں نو اور کی چاہی دے آندھی ہے سونیا بیماریاں تے وارے دے ابدر نے بیماری قبول ہے میں تے بدلے جنت ہی لینا چاہنیاں میں صبر کر لوں گی تے میرے آقا فرماتے نے جا پھر صبر کر دی رہے محمد دینو گرنٹی دیندہ ہے قیامت نو اللہ پاک دینو جنت عطا کر دے گا صلی اللہ علیہ وسلم ادھر جناب والا جدو اے سودا ہو گئے نا جدو تجارت ہو گئی ہے تے اے آندھی ہے سونیا بیماری آوے قبولے سونیا دکھت آوے تکلیف آوے سب کچھ وارے دے اندرے پر سونیا ایک بڑی دکھ دی گالے فرمایا او کیڑی ہے ہم دیئے سونیا جدو دورہ پیندہ ہے تے میرا پردہ ختم ہو جاندہ ہے سونیا دوپٹہ لے جاندہ ہے کیونکہ میرے حواس قائم نہیں رہ جاندے اور چیکتے کرو نا اس میرے پیغمبر دی جناب والا صحابیانو کنی فکر ہے اپنے حیات دا کننا فکر ہے اپنے پردے دا کننا فکر ہے ایمان دا کننا فکر ہے حضور دے آڈران دا کیونکہ حضور نے تے آڈر کی دا بی بیو پردہ کریا کرو انہوں کننا فکر ہے حضور دے حکم دا ابدر جناب والا آندھی ہے سونیا بیماری جر لانگی پارا جڑا پردہ ختم ہو جاندے نا سونیا اے نہیں جریا جاندہ اے میرے کل نہیں میں نوارے دے اندر تے آدھی ہے سونیا دعا کر چھڑو اللہ پاک میرا پردہ کدے ختم نہ ہون دے وے میرا حیاء قائم روے میں حیاء دے اندر رواں میں پردے دے اندر رواں تے میرے آقا نے دعا کر دیتی ہے فرمایا جا بی بی میں دعا کرنا وہاں آج دے بعد تیرا کدے بھی پردہ اللہ ختم نہیں ہون دے گا کدے بھی پردہ مکے گا نہیں فرمایا ہر حال دی اندر اللہ تیرے پردے دی حفاظت کرے گا اللہ تیرے حیاء دی حفاظت کرے گا اللہ تیرے جنابے والا پردے نو قائم تے دائم رکھے گا اور سونیا اس بی بی نے بیماری جر لئیے پر پردہ بے پردگی نہیں جری آج دی میری ماں پہن تے بیٹی جناب وہ خوشی دے موقع تے پردہ لائے جان محمد کریم دے نوکر اس گالنوں قبول نہیں
نہیں کیتا کر دے اور ایمان والے اور اللہ والے نبی پاک دے نوکر حسن و حسین دے مانی اہل بیت دے نوکر اس گل نو منیا نہیں کر دے کیونکہ عقیدت کر دے نے حضرت سیدہ زہرا نال کیونکہ محبت کر دے نے حضرت سیدہ فاطمہ دے نال اوے اپنیاں ماواں بہناں نو درس دیا کر انہاں نو سنایا کر حضرت بی بی سیدہ زہرا خاتون جنت حسن و حسین دی ماں دا حیا سنایا کرنا حضرت فاطمہ دا جناب پردہ سنایا کرنا اپنیاں ماواں تے بہناں نو درس دیا کر نی ماں تے بہنوں چلیا کرو نبی پاک دی بیٹی حضرت زہرا دے نقش قدم تے چلیا کرو تے اپنی بیوی نو آکھیا کر کرما والیے نقش قدم تے چلیا کر نبی پاک دی زودہ حضرت امی عائشہ دے نقش قدم تے چلیا کر اپنی بیٹی نو آکھیا کر نی تیے رانیے پیار نال محبت نال آکھیا کر تیے رانیے انج دا حیا پیدا کرنا جویں دا ساڈے مرشد پاک دی بیٹی سیدہ زہرا نے حیا پیدا کیتا ہے انہاں اپنیاں ماواں تے بہناں نو سنایا کرنا دھیان کرو ذرا اور راوی بیان کر دے اس عورت نے آقا دی زبان چو دعا کرائی ہے جدوں تک زندہ رہی ہے فرماندے نے اس دن تو بعد کبھی بھی اسانو بے پردہ نہیں ویکھیا جدوں بھی ویکھیا ہے تے پردے دی حالت چ ویکھیا ہے پاویں بیمار سی پاویں دورہ پہ جاندا سی پر اللہ پاک اپنے نبی دی دعا دیے نیلاج رکھ دائے کدے بھی ہو دا پردہ ختم نہیں ہون دیتا تے صحابہ بیان کیتا کرتے سن اگر کسے بندے نے دنیا تے چل دی پھر دی مدینے تے مکے دے گلیاں بازاراں چے چل دی پھر دی جنتی عورت ویکھنی ہوئے تے اے حضور دی زبان چو دعاواں لین والی جنتی عورت ویکھ لے اولیاء کو سبحان اللہ فرمایا اس عورت نو ویکھ لاؤ او سونیا اے او نبی پاک دے نوکر نے جنہ نہ غمیاں دے موقع تے حضور دی نافرمانی کیتی ہے اور نہ خوشیاں دے موقع تے حضور دی نافرمانی کیتی ہے ایک آخری گل تے میرا سلام جے اب ویکھو نا ایک خوشی تے ہے بھی ہے نا میرے پیغمبر خوشی دا دن تے کیویں گزار دینے پائے ہاں میں تینوں دس جاواں جاننا ہے اور ایک رات دیاں تاریکیاں نے تے نبی پاک مکیوں نکل دینے پہ تے نال میرے پیغمبر دا یار غار صدیق اکبر نبی پاک دا یار غار حضرت ابو بکر صدیق اور میں تے آکھیا کرنا اور یاری تے اینو آندے نے نا یاریاں میریاں تیریاں بھی اور سونے اسی بھی دوستیاں بڑیاں کرنے پر میں تینو کائنات دا اے جناب سب تو آلہ تے سچی تے سچی یاری وخاواں اور صدیق اکبر نے اور یاری لائیے تے توڑنے بھائی اور یاری تے انو آندے نے نا تم یاری لال ہے اپنا سب کچھ اپنے آقا دے نام کر دے اپنی خوشی غمی ہر دنیا دا کم حضور دے طریقے دے مطابق کر لائے رب نبی پاک دا ساتھ دے گا دھیان کرنا درا رات دیاں طریقیاں تے میرے آقا نے اپنے بستر تے لٹایا ہے تے اپنے ویر حضرت حیدر کرار نو لٹایا ہے حضرت شیر خدا نو لٹایا ہے ادھر جناب والا نبی پاک نے لٹایا حضرت علی المرتضیٰ نو لٹا کے تے جناب رات دیاں طریقیاں چ نکل دینے پائے تے جدو مکیوں نکلے نا تے نبی پاک مڑ مڑ کے ویندے نے مکے بیت اللہ وال ویندے نے نبی پاک دیاں اکھاں چ آنسو نے اور دل آپ دی دائے فرمایا بیت اللہ تینو چھڈن تے دل تے نہیں
نہیں کردا پر تیرے رہن والیاں مجبور کر دیتا ہے اور اللہ پاک دا آرڈر آ گیا ہے میں چھڑ کے تے جا رہا حضور نے رات دیاں طریقیاں چے مکہ چھڑیا ہے تے جانے حالات صدا ایک جیسے نہیں رہا کر دے حالات بدل جایا کر دینے اور ہر حال چے اگر سوکھا ٹیم ہوئے تے تکبر نہ کریا کر شکر ادا کریا کر اگر اوکھا ویلا ہوئے تے تامی صبر تو کم لیا کر یہ سانو سکھایا ہے تے ساڑھے آقا نے سکھایا ہے کالی کملی والی سرکار نے سکھایا ہے مکی مدنی سرکار نے سکھایا ہے تیار کرنا ذرا ادھر جنابے والا وقت بدل گیا ہے حالات بدل گئے نے ایک ویلا او بھی آیا ہے میرے پیغمبر اس طرح آ رہے نے مکے چے داخل ہو رہے نے مکہ فتح کیتا ہے نبی پاک فاتح مکہ بن کے داخل ہو رہے نے نبی پاک دے صحابہ نال نے خوشیاں دا موقع ہے خوشیاں دا موقع ہے صحابہ بیان کر دینے حرمان دینے آج خوشی دا موقع ہے آج فتح دا موقع ہے اسی جناب آج سارے بدلے بھی لانگے گن گن کے بدلے لانگے انہا جناب اسلام دے دشمنہ کولوں انہا جنابے والا صحابہ نعرے مار دینے پہ الیوم یوم الملہم آج تے بدلے لین دا دینے آج تے بدلہ لین دا دینے صحابہ دینے وہ انہا نبی پاک دے صحابہ نو سارے دکھیات نے جیڑے مکے والے آقا نو بجائے نے نبی پاک نو پریشان کر دے رہنے قدم قدم تے دکھ دے دے رہنے میرے آقا نو سارے دکھیات نے پر آج خوشیاں دا موقع ہے میرے آقا فرمان دینے اور میرے صحابیوں آج بدلہ لین دا دن نہیں بلکہ آج دے سارے انو معاف کرن دا دن آج تے عام معافیاں دا دن الیوم یوم الملہم فرمایا آج تے معاف کرن دا دن دھیان کرنا میں دسنے خوشی کی میں منائی ہے اور نبی پاک کس طرح داخل دینے پہ وہ تکبر نہیں کیتا غرور نہیں کیتا بلکہ اللہ پاک دا شکر ادا کرتے ہویا نبی پاک کس طرح سواری تے سوارنے تے اسرا کنے اپنی گردن نو چکایا ہویا ہے آج زینال مکے چے داخل دینے پہ ان کے ساری نال مکے چے داخل ہو رہے تے نبی پاک اس موقع تے رب دا شکر ادا کر دیا یا رحمان دا ذکر کری جا رہے خوشی دے موقع تے رب دا شکر ادا کر دینے پہ اور جاننا ہے ایتے جناب والا راوی بیان کر دے نبی پاک دی زبان تے قرآن تے نبی پاک مکے جے داخل ہو رہے خوشی دا اتمام کر دینے پہ قرآن پڑھ دینے پہ فرمایا انا فتحنا لکا فتحا مبینا انا فتحنا لکا فتحا مبینا نبی پاک قرآن پڑھ دے جا رہے تے داخل ہوندے جا رہے اور سونیاں وہ ایتے خوشیاں آن تے شراباں اڑدیاں نے تے کنجرانوں نجایا جاندہ ہے اور نبی پاک خوشی دا موقع تے رب دے قرآن دی تلاوت کر دینے بے نبی پاک رب دا ذکر کر دینے بے رب دا شکر ادا کر دینے بے تے مکے چے داخل ہوئے نا لوگ ویم دینے پہ ایتے جناب والا مکے دے اندر ایک سردار ابو سفیان ہے اجے کلمہ نہیں پڑھیا نبی پاک دے کول آیا ہے تے کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا ہے ایدی بیوی ہے بی بی ہندہ وہ جناب والا اور کدی میرے پیغمبر دی دشمن ہے نبی پاک دی دشمن ہے بڑا بڑا جناب پراپو گنڈا کر دی رہی ہے حضور دے نوکران دے خلاف آج جناب والا ابو سفیان حضور دا نوکر
بن کے گھر دے اندر آیا ہے تے اے بی بی ہندا اے ویڑے چ لگی پھر دی دھیان کرو نبی پاک دے دیوانیوں میرے وال تکو ذرا اے ویڑے دی اندر لگی پھر دی تے نالے جناب انج لگ دا زبان چو کلمہ پڑھ دی پھر دی اللہ علیہ در جناب ابو سفیان دے نی ہندا تو تے بڑی خلاف سے آج کی بنے آئے آندھی ہے بھی ابو سفیان میں بڑے بڑے بادشاہانوں ویکھی ہے میں بڑے بڑے سردارانوں ویکھی ہے وہ خوشیاں دے موقع تے شرابہ اڑا دینے دشمنہ دیاں تونا لا دے دینے بڑے بڑے جناب تمام کر دینے اے جناب تکبرانہ انداز بڑے بڑے پروٹوکول چیوں دینے پر میں آمینہ دے در یتیم نو ویکھے آئے اے جناب مسلمانہ دے آقا نو ویکھے آئے اس جناب والا مسلمانہ دے پیر نو ویکھے آئے اے خوشی دا موقع ہے تے اے آج زینہ لا رہنے اے محمد صلی اللہ علیہ وسلم محمد کریم تے محمد کریم دے دیوانے محمد کریم دے غلام محمد کریم دے سپاہی میں ننوے نہیں آپئی اے ذرا تکبر نہیں کر دے پائے اے ذرا غرور نہیں کر دے پائے اے ذرا لوٹ مار نہیں کر دے پائے اے ذرا جناب والا کسے تے ظلم و ستم نہیں کر دے پائے اے تے آجزی نہ لا رہنے تے شکرانہ پڑھ دے آ رہنے ذکر الہی کر دے آ رہنے اپنے آقا دی جناب فرما برداری کر دے آ رہے تے مینو اس گل نے متاثر کر دیتا ہے تے آدھی ہے وی ابو سفیان آج اگے تے میں دشمن سا محمد کریم دی آج مینو اے انداز خوشی تے موقع تے اے آجی والا تے رب دے ذکر والا انداز ایڈا پسند آیا ہے آج مینو بھی کلمہ پڑھا لے تے محمد دا غلام بنا لے صلی اللہ علیہ وسلم یہ بھی کلمہ پڑھ لیندی ہے تے میرے آقا دی نکرانی بن جاندی ہے انہیں پھر زندگی گزاری ہے تے حضور دی نکرانی بن کے گزاری ہے نبی پاک دی نوکری چے گزاری ہے وہ آنا سونیا انج خوشیاں منایا کر انج خوشی دا اہتمام کریا کر اپنیاں خوشیاں دے موقع تے غریبانو شامل کریا کر مسکینانو شامل کریا کر دھیان کرنا ذرا غور کر دے جانا میرے آقا نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے اجے حضور دے دیوانے نہیں بولے ہاتھ چوکیا کو سبحان اللہ سپیکر تو بغیر ٹرپل ٹیڑھ لگدا گج کیا کو سبحان اللہ جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا ایک کری پھر آکھو سبحان اللہ مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا اللہ اللہ مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جیڑے پاسے نظر میں پاواں چرچے تیرے نے سونے تہاڈا ویسا پے جائے سونے تیرے نے جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا جیڑے لفظ تے نظر میں پاواں جیڑے لفظ تے نظر میں پاواں چرچے تیرے نے سونے تیرے نے جیڑے پاسے کن
میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا گج گیا کو سبحان اللہ حضور دا نوکر ٹھنڈا نہیں ہو سکتا اٹھی آکو سبحان اللہ ہاتھ چوکے آکو سبحان اللہ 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 تیان کرے آجے یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا جتھوں لنگ جائے مہکن راواں چرچے تیرے نے سونیا تیرے نے جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے میں جاواں تیری شان تو صدقے اسی جائے چرچے تیرے نے سونیا تیرے نے آنکھوں کا تارا نام محمد صلی اللہ علیہ وسلم آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم پوچھے گا مولا لایا ہے کیا کیا پوچھے گا مولا لایا ہے کیا کیا میں یہ کہوں گا نام محمد صلی اللہ علیہ وسلم چاہو جو دولت دونوں جہاں کی بہار آوے میں جملہ مکمل کرا چاہو جو دولت دونوں جہاں کی چاہو جو دولت دونوں جہاں کی چاہو جو دولت دونوں جہاں کی کر لو وظیفہ نام محمد صلی اللہ علیہ وسلم آنکھوں کا تارا نام محمد دل کا اجالا نام محمد صلی اللہ اور سما بن جائے اچھی پڑھو درود پاک صلی اللہ کوئی بندہ چوپ نہ رہے صلی اللہ فرشتے آئے نے لکھ کے لے جائے صلی اللہ گج وج کے پڑھ لو صلی اللہ پتہ لگ جائے حضور دے ذکر دی محفل صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم